کریا کر فیصلہ بادیا بلکہ میں تجھے کہاں گا اپنے پراواں نال انج برتیا کر جویں جناب موسیٰ نے اپنے پراواں نال برتیا ہے انج فائدہ دیا کر جویں حضرت موسیٰ نے اپنے پراواں نوں فائدہ دیتا ہے کوئی دے سکتا ہے ایڈا وڈا فائدہ جڈا وڈا فائدہ حضرت موسیٰ اپنے پراواں نوں دے رہے ہیں اے سنیا جے رب دا قرآن ہے اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نبوت عطا فرمائی ہے تے جدو نبوت مل گئی ہے نا تے حضرت موسیٰ پیغمبر اللہ دی بارگاہ اندر دعا کر دینے فرماتے نے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی واجعل لی وزیرا من اہلی اوے بھراواں تے کیس کرن والیا اے سن بھرا دی گل وجعلنی وزیرا من اہلی اوے بھراواں دے بچے اغوا کروان والیا فٹ فٹ زمین تو بھرا دا جنازہ چھڑ دین والیا ظالما آکھن والیا میں تیرے مرنے پرنے تے نہیں جانا تو میرے مرنے پرنے تے نہ آویں اے ویکھ موسیٰ پیغمبر کی کہہ رہے ہیں ہارون خشدد بہی ازری ہارون اخشدد بہی ازری واشرکہ فی امری واشرکہ کاش تینوں گلاں سمجھ آ جان واشرکہ فی امری کئی نسبحک کثیرا ونذکرک کثیرا انک کنت بنا بصیرا وَلَقَدْ مَنَنَّا اللہ اکبر اللہ دا قرآن بیان کردہ ہے کَعَلَقَدْ اُوتِیتَ سُؤْلَكَ یا موسیٰ کَعَلَقَدْ اُوتِیتَ سُؤْلَكَ یا موسیٰ وَلَقَدْ مَنَنَّا عَلَيْكَ مَرَّةً اُخْرَى نبوت ملی ہے تے نبوت لے کے رب دے پیغمبر اللہ کے چوڑی پھیلا کے پتہ ہے کہہ رہے اللہ سونیا تو میں نے نبوت عطا کر دیتی ہے تے مولا کریمہ جے مہربانی کریں میرے پرانو بھی نبوت دے دے میرے ویر نو بھی نبی بنا دے کو کردہ ہے آج تے پراواں تے دشمن بنے پہنے تے پرا نبوت پہ منگ دے پرا واسطے ہارون ہارون خشدد بہی ازری ہارون اخشدد بہی ازری اللہ سنیا مینوں نبوت دیتی ہے میرے پرا نو بھی نبوت دے دے میرے ویر نو بھی اپنا نبی بنا لے تے میرے پروردگار نو حضرت موسیٰ دا انداز اتنا پسند آیا اللہ فرماتے نے کالا کدوتیتا سولک یا موسیٰ جا موسیٰ تیرے کہنتے میں تینوں بھی نبی بنا دیتا ہے تیرے پرا ہارون بھی نبی بنا چھڑیا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات زی وقار ہے جے پراواں دیاں گلاں انج دے پرا ہویا کر دے جے جڑے پراواں نال پیار کرن والے نے جڑے پراواں دے سراں تے شفقت دے ہاتھ رکھن والے نے جڑے پراواں نال محبت کرن والے نے وٹ بننے تو پراواں نال لڑائیاں نہیں کرن والے تے جھگڑے نہیں کرن والے اللہ اکبر اللہ میں قربان جاواں